توحید ہوگی میری رسالت ہوگی تیری، توحید ہوگی میری رسالت ہوگی تیری، قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری، حلیمہ ہوگی میری وہ دائی ہوگی تیری، حلیمہ ہوگی میری وہ دائی ہوگی تیری، ستارے ہوں گے میرے چمک ہوگی تیری، یہ چاند ہوگا میرا دمک ہوگی تیری، یہ عائشہ ہوگی میری وہ زوجہ ہوگی تیری، یہ زہرا ہوگی میری وہ بیٹی ہوگی تیری، یہ آمنہ ہوگی میری وہ اماں ہوگی تیری، عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا، عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا، جبریل ہوگا میرا وہ خادم ہوگا تیرا، یہ پھول ہوں گے میرے مہک ہوگی تیری، یہ خلقت ہوگی میری حکومت ہوگی تیری، حسنی ہوگا میرا نواسہ ہوگا تیرا، حسین ہوگا میرا نواسہ ہوگا تیرا، ابوبکر ہوگا میرا ابوبکر ہوگا میرا وہ یادگار تیرا، ابوبکر ہوگا میرا صداقت ہوگی تیری، عمر ہوگا میرا مراد ہوگی تیری، عمر ہوگا میرا عمر ہوگا میرا عدالت ہوگی تیری، عثمان ہوگا میرا داماد ہوگا تیرا، عثمان ہوگا میرا سخاوت ہوگی تیری، علی ہوگا میرا تلوار ہوگی تیری، علی ہوگا میرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق
اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے حضرات ماہ ذوالحجہ دی آمد ہے اے ایام حج دے ایام نے اور پھر عید الاضحیٰ ایام قربانی۔ ان ایام دے اندر ہر سال ہر مسلمان نو ایک عظیم ہستی جو کہ اللہ دے بہت مقرب پیارے خلیل نے سیدنا ابراہیم علیہ السلام انہاں دی یاد ہوندی ہے۔ کچھ لوگ جنہاں نو اللہ پاک توفیق دے احرام بن کے تو اللہ دے گھر دے اندر حج دی سعادت واسطے چلے جاندے نے، اور باقی پوری دنیا دے مسلمان اپنے اپنے علاقے دے اندر اس ہستی دی عظمت سیرت سندے نے، سناندے نے، یاد تازہ کردے نے، اور پھر قربانی والے ایام دے اندر انہاں دی سنت قربانی نو زندہ کردے نے اور اودے تے عمل کردے۔ سیدنا ابراہیم علیہ السلام حضرت نوح علیہ السلام دی اولاد دے وچوں سام دی نسل دے وچوں پیدا ہوئے۔ سیدنا ابراہیم علیہ السلام دا سلسلہ نسب 10 واسطیاں تو بعد سیدنا نوح علیہ السلام نال ملتا ہے۔ صرف 10 واسطے نے نوح علیہ السلام اور ابراہیم علیہ السلام دے درمیان۔ سیدنا ابراہیم علیہ السلام 3 بھائی نے، ایک بھائی دا نام ہے ہاران اور ایک دا نام ہے نحور اور ایک سیدنا ابراہیم علیہ السلام۔ سیدنا ابراہیم علیہ السلام دا جو بھائی ہے ہاران او دا بیٹا ہے حضرت لوط علیہ السلام۔ حضرت لوط علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دے سکے پتیجے نے۔ بہرحال سیدنا ابراہیم علیہ السلام عراق دے شہر جو کہ معروف شہر سی بابل او دے اندر پیدا ہوئے۔ یہ پہلو ایک میدان سی، حضرت نوح علیہ السلام دی اولاد نے آ کے انہوں آباد کیتا۔ وقت گزرن دے نال نال انہاں دیاں بولیاں مختلف ہو گئی ہیں، اس وجہ تو اس شہر دا نام پھر بابل مشہور ہو گیا۔ بہرحال سیدنا ابراہیم علیہ السلام آزر دے گھر پیدا ہوئے۔ آزر جو کہ خود بتاں دا پجاری، بت تراش، بت فروش اور بتاں دا پجاری ہے، لیکن اللہ نے آزر دے گھر ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا۔ بہت سارے لوگاں اختلاف کیتا ہے کہ ابراہیم علیہ السلام دے باپ دا نام آزر نہیں سی بلکہ تارخ ہے، ابراہیم بن تارخ ہے، ابراہیم بن آزر نہیں۔ لیکن قرآن پاک نے ابراہیم علیہ السلام دے باپ دا نام آزر ذکر کیتا ہے۔ اذ قال ابراہیم لأبیہ آزر، قرآن پاک دے اندر آزر ہے، لیکن بہت سارے مفسرین، مورخین اور دیگر سابقہ ادیان دیاں جو کتاباں نے انہاں دے اندر نام تارخ ہی موجود ہے
کہ ابراہیم علیہ السلام دے باپ دا نام تارخ ہے، اور اتوں تک لکھیا ہے کہ باپ دا نام تارخ ہے اور چچے دا نام آزر ہے۔ آزر ابراہیم علیہ السلام دا چچا ہے۔ یہ بات تو غلط ہے کہ ابراہیم علیہ السلام دے چچے دا نام آزر ہے، کیونکہ قرآن نے کیا ہے لے ابی ہے آزر، کہ باپ آزر ہے، اور اللہ پاک نے خود قرآن پاک کے اندر حکم فرمایا ہے کہ کسی دی ولدیت تبدیل کرنی، تو رب کیویں کسی دی ولدیت تبدیل کر سکتا ہے؟ چچے نو باپ کیویں کہہ سکتا ہے؟ نہیں، آزر آپ دے چچا دا نام نہیں بلکہ باپ دا نام ہے۔ ہاں یہ ہو سکتا ہے کہ او دا اصل نام ہوئے تارخ لیکن معروف نام ہوئے آزر۔ اللہ پاک عرف دا خیال رکھ دیا ہویا آزر ذکر کر دیتا ہوئے۔ ویسے سورہ یوسف دے اندر اللہ پاک نے یوسف علیہ السلام اور وہ بھراواں دا ذکر کر دیا ہویا نال جدو باپ دا ذکر کیتا ہے 25 مرتبہ سورہ یوسف دے اندر یوسف علیہ السلام اور وہ بھراواں دے بارے نال انہاں دے باپ دا ذکر ہے، تے اللہ نے لفظ اب بھی بولے ہے۔ 25 مرتبہ ذکر کرنا پیا ہے تو 25 مرتبہ اب بھی ذکر کیتا ہے، اور اب تو مراد باپ ہی ہے۔ ہاں تارخ اصل نام ہو سکتا ہے، تے آزر معروف نام ہو سکتا ہے، لقب ہو سکتا ہے۔ ویسے آزر عربی عبرانی زبان وچ آزر دا مطلب ہے بتاں نال محبت کرنے والا، بتاں نال پیار کرنے والا۔ تو بتاں نال محبت پیار یا پجاری ہون دی وجہ تو آزر معروف ہو گیا ہوئے گا، لیکن ہے باپ ہی ہے، آزر چچا نہیں۔ قرآن اور حدیث دے اندر اے دین اسلام دا اسلوب موجود ہے کہ اصل نام نو چھوڑ کے جڑا نام معروف ہوئے لوگاں دے درمیان مشہور ہوئے او دا ذکر کر دینا۔ اے قرآن پاک دا یا احادیث دا اسلام دا اے اسلوب موجود ہے۔ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چچا سی عبد العزا، لیکن حسن و جمال دی وجہ تو او دا نام معروف ہو گیا ابو لہب۔ اصل نام کی سی عبد العزا، اصل نام عبد العزا ہے تے معروف نام کی ہے ابو لہب۔ تے اللہ پاک نے قرآن اندر معروف نام ہی ذکر کیتا ہے تبت یدا ابی لہب و تب۔ یہ تے اسلوب موجود ہے کہ معروف نام دا ذکر ہو جائے۔ اسی طرح یوسف علیہ السلام دے باپ دا نام ہے یعقوب، لیکن معروف نام ہے اسرائیل، اور قرآن پاک اندر بڑی کثرت نال موجود ہے۔ وَإِذْ قَالَ بَنِي إِسْرَائِيلَ وَإِذْ قَالَ اللَّهُ بَنِي إِسْرَائِيلَ، اللہ نے اسرائیل نام ذکر کیتا ہے، معروف نام۔ اور اسی طرح امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ بلا فصل خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا اصل نام ہے عبداللہ۔ کی نام ہے؟ بہت کم لوگوں کو پتا ہوئے گا کہ سیدنا ابو بکر صدیق دا نام کی ہے عبداللہ، معروف نام کی ہے ابو بکر۔ احادیث دے اندر ابو بکر ہی موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک اور سے ابھی، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمودات نو سب تو زیادہ بیان کرنے والے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اصل نام کی ہے عبد الرحمن۔ حضرت ابو ہریرہ دا اصل نام کی ہے، کم لوگوں کو پتا ہوئے گا کہ انہوں دا اصل نام عبد الرحمن ہے، لیکن معروف نام کی ہے ساری دنیا ابو ہریرہ دے نام تو ہی جان دیے، اور احادیث دے اندر بھی ابو ہریرہ ہی موجود ہے۔ اس واسطے یہ تے ثبوت ملتا ہے کہ اصل نام نو چھوڑ کے معروف نام دا ذکر کیتا جائے، لیکن یہ ثبوت نہیں ملتا کہ چچے نو باپ کیا جائے۔ بہرحال اس تو ثابت ہویا کہ آزر ابراہیم علیہ السلام دا باپ ہی ہے، چچا ہو سکتا نہیں۔ اصل نام تارخ ہوئے گا اور معروف نام آزر ہوئے گا،
تے اللہ پاک نے معروف نام دا ذکر کیتا ہے. اللہ پاک نے فرمایا اِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک نے ابراہیم علیہ السلام دے باپ دا نام آزر ذکر کیتا ہے. آزر ابراہیم دا باپ لقب ہو سکتا ہے, معروف نام ہو سکتا ہے. سننا تیان نال حضرت ابراہیم علیہ السلام عراق اندر پیدا ہوئے. باپ دا نام آزر ہے اور ماں دا نام امیلہ ہے. اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو کائنات دی رشد و ہدایت واسطے بھیجیا. ادوں دی قوم گمراہ بتاں دے پجاری اور شرک کوئی ایک قسم دا نہیں. ابراہیم علیہ السلام دی سیرت ویکھو, حالات ویکھو, تبلیغ ویکھو تے ابراہیم علیہ السلام دا واسطہ جنہ لوگاں نال ہے انہاں دے وچوں کئی لوگ بتاں دے پجاری, کئی لوگ بادشاہ وقت نمرود دے پجاری اور کئی لوگ ستارہ پرستی دے اندر مبتلا. سننا تیان نال ابراہیم علیہ السلام قوم دی رشد و ہدایت واسطے آئے. اللہ پاک نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ. اللہ پاک نے فرمایا اسی ابراہیم علیہ السلام نو بچپن دے اندر ہی رشد و ہدایت عطا کر دیتی سی. ابراہیم علیہ السلام نو شروع دے اندر ہی بڑا سمجھدار اور ہدایت یافتہ بنایا. میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام شروع دے اندر ذہین بھی اور سمجھدار بھی اور اللہ پاک دی ذات دے بارے غور و فکر کرنے والے. اللہ پاک نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. اللہ پاک نے فرمایا اسی ابراہیم علیہ السلام نو زمین و آسمان دے نظارے کروائے. نوری ابراہیم ملکوت السماوات والارض. اللہ پاک نے فرمایا زمین و آسمان دے نظارے کروائے. ابراہیم علیہ السلام دا یقین پختہ کرنے واسطے, عقیدہ مضبوط کرنے واسطے زمین و آسمان دے ملکوت کی نے, آسمان دے ملکوت دے نظارے کی نے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما جو مفسر قرآن سے ابی رسول نے, انہاں دا قول ہے کہ اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو آسمان دیاں انہاں چیزاں دی حقیقت سمجھا دیتی. انہاں دی قوم آسمان دیاں جنہ چیزاں دی پجاری سی. اے ہے آسمان دے ملکوت دا نظارہ کہ جنہاں نو لوگ پوجدے سن, الہ سمجھدے سن, معبود سمجھدے سن. اللہ نے ابراہیم علیہ السلام نو انہاں دی حقیقت سمجھائی. پھر ابراہیم علیہ السلام نے اس حقیقت دا اظہار کیتا. کس انداز نال؟ پہلو مخالفین دے دلیل تو بعد پھر اونا دا رد. میں قربان جاواں اگر ابراہیم علیہ السلام دی تبلیغ ویکھو تے ابراہیم علیہ السلام سب تو پہلے مناظر نے, امام المناظرین, رئیس المناظرین ابراہیم علیہ السلام نے, جنہاں نے اپنی قوم نال جدوں گفتگو کیتی ہے تے ایسے انداز نال کہ انہاں دے دلائل سامنے رکھ کے
फिर अपने दलाइल नाल उन्हां दा रद्द कीता है, ऐसे अंदाज नाल कीता है कि कोई इब्राहीम अलैहिस्सलाम दे दलाइल दा जवाब दे सकिया। चाहे कौम होए, बाप होए, बादशाह होए, ऐसा तो होया है कि मुखालफत ते आ गए, पर ऐसा नहीं हो सकिया कि दलाइल दा जवाब दे सके होण। मैं कुर्बान जावा सैयदना इब्राहीम अलैहिस्सलाम दी रुश्द व हिदायत और आप दे दलाइल ते आप दी तबलीग सुनना ते आनल अल्लाह पाक ने फरमाया नूरी इब्राहीम मलकूत समावाति वल अर्ज़ी वल यकून मिनल मुकिनीन। असी इब्राहीम अलैहिस्सलाम नो नज़ारे करवाए, हकीकत समझाई, ते इब्राहीम अलैहिस्सलाम ने फिर उस हकीकत नो किवें बयान कीता, अपनी कौम नो किवें समझाया। अल्लाह पाक ने फरमाया फलम्मा जन्ना अलैहिल लैलो रा कौकबन काला हाज़ा रब्बी फलम्मा अफला काला ला उहिब्बुल आफिलीन। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने फिर कौम दे नाल मिल के अकीदे दा इजहार किवें कीता। जिस वक्त रात छा गई, इब्राहीम अलैहिस्सलाम ने वेखिया एक सितारा चमक रहा है, दमक रहा है, ते इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया काला हाज़ा रब्बी, चमकन वाला सितारा मेरा रब है। ये दलील कौम दी जो सितारे नो रब समझते ने। इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया है मेरा रब है। खुश हो गए कि इब्राहीम शुरू दे अंदर बड़ियां वक होने वालियां गल्लां करदा सी, शुक्र है साडे नाल मिल गया है, सितारे नो रब मन लिया है, मबूद मन लिया है। इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया हाज़ा रब्बी, ए मेरा रब है। कौम खुश हो गई के नाल मिल गया है। फलम्मा अफला फलम्मा अफला, ते जदों ओ सितारा छुप गया काला ला उहिब्बुल आफिलीन। इब्राहीम अलैहिस्सलाम ने उन दलील दा रद्द किवें कीता है। फरमाया जेड़ा छुप जाए मबूद हो सकदा, जेड़ा छुप जाए रब नहीं हो सकता, जेड़ा खत्म हो जाए हाजत रवा नहीं हो सकता, जेड़ा खत्म हो जाए मुश्किल कुशा नहीं हो सकता, जेड़ा जमीन दियां तैवां दे अंदर छुप जाए ओ दाता नहीं हो सकता, जेड़ा मना मुंह मिट्टी दे थले कब्र विच चला जाए गौसे आजम नहीं हो सकता। सुनना ते आन नाल काला ला उहिब्बुल आफिलीन, जरा छुप जाए ओ कुछ कर सकदा। हुण कौम वेखे इहदा जवाब की, इहदा की जवाब है? कोई जवाब नहीं। जे वैसे पहलों सितारे दा रद्द कर दे, वो हमायत कर दे, लेकिन एक मुनाजराना उसलूब और अंदाज है। मैं कुर्बान जावा उस इमामुल मुनाजरीन दी फहमो फरासत तो आज तक मुनाजरीन अपने मुनाजरे दे अंदर इब्राहीम अलैहिस्सलाम दा अंदाज इस्तेमाल करते ने कि मुखालफ दी दलील नू कबूल करना। जी ठीक है, मैं तेरी दलील नू मानना समझना, कबूल करके मुतमईन करके फिर उदा रद्द करना मुनाजरे दा बड़ा जानदार उसलूब है। लेकिन इब्राहीम अलैहिस्सलाम खुद इमामुल मुनाजरीन ने फरमाया मेरा रब है। कौम दे नाल शामिल हो गए, तो गरूब हो गया, फरमाया जरा छुप जाए और रब हो सकदा। हुण इहदा की जवाब है? कोई जवाब नहीं। जरा छुप जाए नहीं रब हो सकदा। इब्राहीम अलैहिस्सलाम ने अकीदा की पेश कीता है कि सितारा
حاجت روا یا مشکل کشا ہو سکتا؟ ستارہ نفع نقصان دا مالک ہو سکتا؟ نہیں۔ ابراہیم علیہ السلام نے دلیل کدوں پیش کی تھی؟ آج تو ہزاروں سال قبل کہ ستارہ نفع نقصان دا مالک ہو سکتا، کیونکہ ابراہیم علیہ السلام دی قوم ستارہ پرست ہے، ستاریاں دی پجاری ہے، ستاریاں نو نفع نقصان دا مالک سمجھن والی ہے، تے ابراہیم علیہ السلام نے ستارہ پرستی دا رد کیتا ہے۔ آج بھی ستارہ پرست موجود نے کہ نہیں؟ موجود نے؟ نہیں موجود؟ موجود نے، آج بھی ستارہ پرست موجود نے۔ کئی اپنے آپ نے اہل حدیث کہندے نے، پھر بھی ستارہ پرست ستاریاں دے پجاری نے۔ اپنے آپ نے اہل سنت کہندے نے، پھر بھی ستارہ پرست نے۔ اپنے آپ کو مسلمان عاشق رسول کہندے نے، پھر بھی ستارہ پرست نے۔ ویکھے جے کدی؟ ہر روز اخبار پڑھی ہوئے گی، ہفتے بعد میگزین پڑھیا ہوئے گا، تیرا کی سٹار ہے تے میرا کی سٹار ہے۔ نہیں جے ویکھے کدی؟ تیرا سٹار کی ہے، تیرا سٹار کی ہے، تیرا ستارہ گردش وچے تے تیرا ستارہ کھلو گیا ہے، تیرا ستارہ اچھے حالات دی خبر دے رہا ہے، تیرے سٹار دی آ قسمت ہے، تیرا آج دا دن کیسا رہے گا، آئندہ ہفتہ کیسا گزرے گا۔ نہیں جے ویکھے کدی؟ مسلمان ستاریاں تے ایمان رکھ دے اور ستاریاں دی گردش تے یقین رکھ دے، نہیں جے کدی ویکھے؟ بولو ویکھے جے کہ نہیں؟ اے سمجھنا، مننا، یقین کرنا کہ فلاں دا ستارہ گردش وچے اور حالات انج دے ہون گے، ستاریاں تو قسمت دا حال معلوم کرنا کہ آج دا دن کیسا رہے گا، آج دا ہفتہ کیسا رہے گا۔ میرا خیال ہے جی پہلوں ستاریاں تو پتہ لگ جائے بھی کی ہوئے گا تے کوئی تخت تو اتر کے تختے تے جا سکتا۔ یہ پہلوں پتہ لگ جائے، پہلوں پتہ ہی نہیں ہوندا کہ بننا کی ہے، پتہ تے بعد دے اندر لگدا ہے، پھر بندہ کہندا کاش مینوں پہلوں پتہ ہوندا تے میں انج کر لیندا۔ پہلوں نہیں پتہ، ستارہ پرستی شرک ہے، اور ابراہیم علیہ السلام نے ہزاروں سال قبل اپنی قوم نو دس دیتا ہے کہ قال لا احب الآفلین، ستارہ چھپ گیا ہے، جڑا چھپ جائے نفع نقصان دا مالک ہو سکتا۔ چھوڑ دیو ستارہ پرستی جے ابراہیم علیہ السلام نو منتے ہو، چھوڑ دیو ستارہ۔ تیرا کی کر دے ہو کہ نہیں؟ تسی نہیں کردے، کدی سنیا جے کہ نہیں؟ چھوڑ دیو سارے معاملات، جرا کردہ شرک کردہ ہے، یہ شرک ہے۔ تے جنہیں ابراہیم علیہ السلام والا عقیدہ اختیار نہ کیتا، او دے کولو رب نے ابراہیم والی سنت قربانی کدی قبول نہیں کردی۔ پہلو عقیدہ ابراہیمی اختیار کرو۔ ابراہیم علیہ السلام نے فرمایا میں ستارے نو رب نہیں مندا، کیونکہ ستارہ مشکل کشا ہو سکتا۔ جدوں ستارہ چھپ گیا تے چاند طلوع ہویا، اے غالباً 18ویں یا 19ویں رات ہوئے گی چاند دی، کیونکہ انہاں دناں دے اندر عشاء تو بعد پہلوں ستارے نکلدے نے، پھر کچھ دیر وقفے تو بعد چاند نکلدا ہے، اس تو بعد پھر چاند طلوع ہویا، چمکدا دمکدا نکلیا۔ فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما افلا قال لئن لم يهدني ربي لاكونن من القوم الضالين۔ اللہ پاک نے فرمایا ستارے تو بعد پھر چاند ویکھیا، ابراہیم علیہ السلام کہنے لگے ھذا ربی، او نہیں آ میرا رب ہے۔ کہ چلو کتے تے کھلوتا ہے، کیوں بھائی اسی کسی نال گل کردے ہوئے نا، کسی بات تے کہیے نا ہاں آ گل تہاڈی ٹھیک ہے، چلو کتے تے مننے نے نا، چلو کتے تے آیا ستارہ نہیں تے چاند ہی صحیح،
हाज़ा रब्बी, ए मेरा रब है। जदों दिन दा वक्त होया, सुबह तलू होई, फलम्मा अफला, फिर चंद भी छुप गया। काला ला इल्लम यादनी रब्बी लाकुनन्ना मिनल कौमि ज़ालिमीन। जे मेरे रब ने मैनू हदायत ना दिती ते मैं भी इन्ना तरह गुमराह हो जावांगा, सितारे ते चंद दी पूजा ही करया करांगा। सुनना ते आमनल फलम्मा रा अशम्सा बाज़िगतन काला हाज़ा रब्बी हाज़ा अकबर। फलम्मा अफलत काला काला या कौम इन्नी बरीउम मिम्मा तुशरिकून। अल्लाह पाक ने फरमाया जदों दिन चढ़िया, सुबह दा वक्त होया ते सूरज निकलिया, पूरी आबो ताब नाल, पूरी चमक दमक नाल सूरज तलू होया। इब्राहिम अलैहिस्सलाम कहन लगे हाज़ा रब्बी हाज़ा अकबर, ए मेरा रब है क्योंकि वड्डी सरकार है। हाज़ा अकबर, ए मेरा रब है क्यों, ये सब तो वड्डा है, ए रब है। फलम्मा अफलत, शाम होई ते सूरज भी डूब गया, शाम होई ते सूरज भी ग़ुरूब हो गया। काला या कौम इन्नी बरीउम मिम्मा तुशरिकून, ए मेरी कौम, ए जिन्हां नूं तुसीं पूजदे हो ए शिरक है ते मैं ऐसा शिरक कर सकदा। ये छुप गए ने, डूब गए ने, ग़ुरूब हो गए ने, खत्म हो गए ने। जरा खत्म हो जाए, छुप जाए, डूब जाए, मबूद हो सकदा नहीं। मबूद कौन है? अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुम वला नौम। मबूद कौन है जिन्हों सवाल नहीं? मबूद कौन है जरा छुपदा नहीं? मबूद कौन है जरा डुबदा नहीं? मबूद कौन है जरा सौंदा नहीं? मबूद कौन है जरा खांदा नहीं? मबूद कौन है जो मोहताज नहीं? मबूद कौन है जिन्हों ऊंग नहीं आउंदी? मबूद कौन है जो खुद कल्ला नफे नुकसान दा मालिक है? ओ वे मबूद ए आप छुप रहे ने, डुब रहे ने, मबूद नहीं। मबूद कौन है? अल्लाह है। ए इब्राहिम अलैहिस्सलाम दा अंदाज है। मैं कुर्बान जावा इमामुल मुनाज़िरीन दे अंदाज तो। और बाबे समसाम ने बड़ी प्यारी तर्जमानी की थी। बाबे दे अल्फाज पता की आंदा सुनावा। जा होया सियाना इब्राहिम प्यारा है। अल्लाह ने रुश्दो हदायत शुरू तो दी सी ना, लेकिन जरा को पुख्ता उम्र नू पहुंचे ते फिर कौम नाल गल बात कीती ते कैसे अंदाज नाल। जा होया सियाना इब्राहिम प्यारा है, नजर उठा के वेखिया एक सितारा है, टेकांगा मत्था ए वो रब हमारा है, इसे नु पूजा उमरा ताई। डुब गया तारा ते ऐलान सुनाम दा, डुब जाए जेड़ा मैं नहीं रब बनाम दा। फिर चढ़ पिया चन्न सोना चानन वखाम दा, रात नू दिती है रुशनाई। एहो है रब जो चमकदा सवाया है, ओ भी जा डुबिया ते ऐलान सुनाया है। जे राए हिदायत ते ना रब चलाया है, ता होसा गुमराह शक नहीं। फिर चढ़ पिया सूरज होया रोशन जहाने,
फिर चढ़ पिया सूरज होया रोशन जहाने, फिर चढ़ पिया सूरज होया रोशन जहाने, ते वे वड्डा है सब तो होसी रब रहमाने, ओ भी जा छुप गया ते कीता ऐलाने, मैं मुशरक तुहाडे वर्गा नहीं, मेरी तवज्जो उस जात वल आई है जिन्ने सत्ते आसमान ते जमीन बनाई है। ਇਹ नहीं रब ਜਿਹੜੇ छुपते पे ने, रब कौन है जो जमीनों आसमान नू पैदा करने वाला है। मेरी तवज्जो उस जात वल आई है जिन्हें सत्ते आसमान ते जमीन बनाई है, मैं कीता किनारा सब शिरकां तो पाई है, अल्लाह बचावे मेरे ताई। निकी जई उम्र वेखो अकल कमाल सी, निकी जई उम्र वेखो अकल कमाल सी, कैसा अंदाजे तबलीग बेमिसाल सी, छड़ियां मूर्तियां मन्निया जल्ला जलाल सी, पक्का मुवाहिद वेखी जाई। ऐसा अंदाजे तबलीग के कौम नू लाजवाब कीता कि सितारा रब नहीं, चांद रब नहीं, सूरज रब नहीं, रब कौन है? इन्नी वज्जा तो वजह या लिल्लज़ी फतर समावाति वल अर्ज़ हनीफा वमा अना मिनल मुशरिकीन वहाज्जहु कौमुहु क़ाला अतुहज्जुनी फिल्लाह वक़द हदानी वला अख़ाफ़ु मा अशरकतुम वला अख़ाफ़ु मा तुशरिकून बिही इल्ला अन यशाअ रब्बी शय्या अफ़ला ततज़क्करून व कैफ़ अख़ाफ़ु मा अशरकतुम वला तख़ाफ़ून अन्नकुम अशरकतुम बिल्लाह मा लम युनज़्ज़िल बिही अलैकुम सुल्ताना फ़अय्युल फ़रीक़ैनि अहक्कु बिल अमने इन कुंतुम तालमून अल्लज़ीना आमनू व लम यल्बिसू ईमानहुम बिज़ुल्मिन उलाइका लहुमुल अम्नु व हुम मुहतदून व तिलका हुज्जतुना आतैना इब्राहीम अला कौमिही नरफ़उ दरजातिम मन नशाअ इन्ना रब्बका हकीमुन अलीम। अल्लाह पाक ने फरमाया फिर मेरा इब्राहीम अलैहिस्सलाम उन्हां नू लाजवाब करके खामोश होके हक दा ऐलान करन लग पिया, रब दी तौहीद बयान करन लग पिया। इन्नी वज्जहतु वजहिया लिल्लज़ी फतर समावाति वल अर्ज़ हनीफा वमा अना मिनल मुशरिकीन। ओ लोगो ए रब नहीं, रब कौन है जिन्ने सत्ते आसमान ते जमीन नू पैदा कीता है? ओ रब है, मेरी तवज्जो उस जात वल, मेरा रुख उस जात वल, मेरा रब ओ जात है जिन्हें जमीन नू आसमान नू पैदा कीता है। जिदों इब्राहीम अलैहिस्सलाम ने अपनी कौम नू एक रब दी तौहीद सुनाई, रब आंदा वहाज्जहु कौमुहु, ओदी कौम ने फिर झगड़ा शुरू कीता, मुखालफत शुरू कीती। इब्राहीम अलैहिस्सलाम ने लड़ाई झगड़ा करन लग पे। इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया कि मेरे नाल लड़दे हो रब दे पारों, मैं रब दी पूजा किवें छड़ सकना जिस रब ने मैनू हदायत दिती है। इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया व कैफ़ अख़ाफ़ु मा
أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله او تسی ستارے سورج چاند بتاں نو پوج دے نہیں ڈر دے میں رب نو پوجدا کیویں ڈراں او تسی مشرک ہو کے نہیں ڈر دے میں مواعد ہو کے کیوں ڈراں تسی غلط راستے تے چل دے ہو تانوں شرم نہیں آندی میں تے سیدھے راستے تے چلنا پیا میں کیوں پیچھے ہٹ جاں ہائے میرے اللہ ہائے میرے اللہ جرت ہوئے تے ایسی ہوئے ایمان ہوئے تے ایسا ہوئے غیرت ہوئے تے ایسی ہوئے وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ أَنَّكُمْ أَشْرَكْتُمْ بِاللَّهِ تُسی رب نال شرک کر دے نہیں ڈر دے میں توحید بیان کردا کیوں ڈراں اینو آندے نے جرت کیوں بھئی معاشرے دے اندر کوئی بندہ شرک کردا ڈردا قبراں تے اچھاڑ چاڑ دیاں ڈردا دیوے بال دیاں ڈردا نظر و نیاز دیاں دیگاں چاڑ دیاں ڈردا کیوں بھی کدی کوئی ڈرے ہے کوئی شرک کر دیاں ڈردا کوئی بدعت کر دیاں ڈردا قرآن و حدیث دے خلاف عقائد بیان کر دیاں ڈردا اسی رب دا قرآن بیان کر دیاں کیوں ڈریے اے ہے جرت ابراہیمی وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ أَنَّكُمْ أَشْرَكْتُمْ بِاللَّهِ ساری قوم ایک پاسے کلا ابراہیم ایک پاسے دھمکیاں دیندی ہے قوم ابراہیم جرت نال کہندا ہے او میں کیوں پیچھے ہٹاں تسی شرک کر دے نہیں ڈر دے میں توحید بیان کر دیاں کیویں ڈر سکنا ہے ہو جی جرت جے ہو جی جرت ہے پھر تہاڈا عقیدہ ابراہیمی ہے جدا عقیدہ ابراہیمی ہے او دی سنت ابراہیمی رب ضرور قبول کرے گا برادری دے اندر رشتہ داریاں دے اندر بیٹھے ہوئی دا ہے مثال دے طور تے پھڑی تے بیندے نے پھڑی آندے نے اس تو علاوہ اور بھی کچھ آندے نے فوتگی ہو جے میت والے گھر 3 دن جو بیندے نے تعزیت واسطے جڑا ہوندا ہے کی کرو فاتحہ پڑھو کی کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت آپ دے طریقے تو ثابت پڑھتے نے نا وچ کئی بندے بیٹھے ہون گے ساڈے قرآن و حدیث نو منن والے ڈردے ہی ہاتھ چک لین گے ہائے وہ سنت دی مخالفت کر دیا نہیں ڈردے تو سنت تے عمل کر دیا ڈرنا ہے یہ جرت ابراہیمی نہیں ہاں ویسے میں ایک گل کھول کے بیان کر دیا کیونکہ اختلافی مسئلہ ہے اور اختلافی مسئلے دی وضاحت ہونی چاہیے اور مینوں احساس ہے کہ اس اجتماع دے اندر ہر مکتبہ فکر نال تعلق رکھن والے لوگ موجود نے آ کے کہن والے کی کہندے نے کی پڑھو فاتحہ ہی پڑھتے نے نا اور تو کچھ نہیں نہ پڑھتے فاتحہ پڑھتے نے اچھا فاتحہ دے اندر نہ میت واسطے دعا دے الفاظ نے نہ میت دے وارثاں واسطے تعزیت دے الفاظ نے جاؤ فاتحہ دا ترجمہ پڑھو کسے کو سنو کسے نو پوچھو یا جڑے کہندے نے کہ پڑھو انہاں نو پوچھو پوری سورہ فاتحہ دے اندر مرن والے واسطے دعا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اے اندر میت دی دعا دے کوئی الفاظ ترجمہ ہوندا ہے نا فاتحہ دا ہے وے کوئی ایسی آیت یا ایسے الفاظ کہ اللہ جڑا انہاں دا فوت ہویا اونوں بخش دے سورۃ فاتحہ دے اندر کوئی ایسے الفاظ ہے نے فاتحہ دے اندر آئے کس واسطے ہو کہ میت واسطے دعا ہو جائے تے میت دے وارثاں دے نال تعزیت کر دئیے انہاں دی حوصلہ افزائی کر دئیے صبر دی تلقین کریے اسے واسطے جاندے ہو بولو تو صحیح فوتگی ہو جائے اسے واسطے جاندے ہو نا کہ جڑا فوت ہویا او دی بخشش دی دعا ہو جائے تے جنہاں دا فوت ہویا صبر دی تلقین کریے اسے واسطے جاندے ہو تے پڑھ دے فاتحہ ہو
فاتحہ دے اندر مرن والے واسطے دعا کوئی نہیں تے وارثاں واسطے صبر دے الفاظ کوئی نہیں ہے نے تے وکھا دیو ہے نہیں اے مسنون نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم خود بھی آپ دے زمانے دے اندر جو وفاتاں ہوندیاں سن آپ جاندے سی صحابہ کرام جاندے سن کی کردے سن سنت طریقہ کی ہے آپ جا کے فاتحہ نہیں سن پڑھ دے بلکہ اے دعا پڑھ دے سن اِنَّ لِلَّهِ مَا أَخَذَ وَلَهُ مَا آتَى وَكُلُّ شَيْءٍ عِندَهُ بِأَجَلٍ مُّسَمًّى فَلْتَصْبِرْ وَلْتَحْتَسِبْ ترجمہ ہوندہ ہے بعد چو پڑھ لیو اور قاری سیب الرحمان صاحب کو یہ دعا یاد کرو پتہ مسئلہ پتہ کی ہے جڑی دعا پڑھنی سی وہ ہوندی نہیں تو جا کے پھر کچھ نہ کچھ تے کرنا نا بت بن کے تے نہیں نا بہنا انہیں اینا سفر کر کے گئے چلو ہن کی کرو فاتحہ پڑھو ہے جدو اصل دعا ہوندی نہیں اے اصل دعا مسنون دعا سنت دعا جو نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھتے سن صحابہ کرام پڑھتے سن یا اس تو علاوہ اور دعائیں اس تو علاوہ اور بھی دعا ہے کیڑی دعا ہے پڑھ دے احسن عزاکم وغفر لمیتکم اللہ پاک تانوں ادا اجر دوے اور تہاڈی میت دی مغفرت فرمائے اور بھی مسنون دعاواں نے جدے میت واسطے دعا ہوے تے وارثاں واسطے صبر دی تلقین ہوے تے ایک ہی دعا کہ فاتحہ پڑھو فاتحہ دے اندر میت واسطے دعا نہیں ہن پتہ لگ گیا ہے جے نہیں دعا ہوندی تے پنجابی دے اندر بھی اللہ پاک جڑا فوت ہویا او دی بخشش فرمائے او دے درجات بلند فرمائے اللہ پاک تانوں صبر دی توفیق دے اللہ پاک تانوں اس صدمے دے اوتے صبر دی توفیق دے اور اجر عطا کرے انج کہو تے فاتحہ دے اندر تے کچھ نہیں اس واسطے گل کتوں شروع ہوئی سی کہ جڑا سنت دی مخالفت کردا ہے او ڈردا تے جڑا سنت تے عمل کرن والا ہے او ڈردا ہے اے جرت ابراہیمی نہیں ایک بندہ شرک و بدعت واسطے پیسہ خرچ کرتا ہے شرک و بدعت واسطے دیگا جاڑتا ہے نبی دی سنت دی مخالفت دے اندر کھانے پکاندا ہے کھانے پکا کے ہاتھ دے اندر اٹھا کے چل کے تیرے دروازے تک آ کے دروازہ کھٹکھٹا کے تینوں پڑھانا چاہتا ہے انہیں غلط رستے تے عمل کرنے واسطے سنت دی مخالفت واسطے پیسہ خرچ کیتا او دی جرات ہے دیگا چڑھائیاں او دی جرات ہے انہیں کھانا برتن دے اندر ڈال کے تیرے کارول چلیا او دی جرات ہے انہوں پتا بھی ہے تو مواحد ہے تو قرآن و سنت تے مر مٹن والا ہے تیرا دروازہ کھٹکھٹایا او دی جرات ہے مومن اور مواحد انہوں شرک و بدعت والا کھانا پکڑایا او دی جرات ہے تیری بزدلی کی ہے تو کھانا وصول کر لے آئے یہ تیری بزدلی ہے انہیں اتنی جرات کی تھی ہے تو کم از کم اتنی جرات کر کہ تیرا کھانا سنت دی مخالفت دے اندر ہے میں اہل سنت ہاں نبی دی سنت واسطے مرن والا میں اہل حدیث ہاں نبی دی حدیث تے عمل کرن والا سنت اور حدیث نو منن والا مر سکتا ہے سنت دی مخالفت دا کھانا وصول کر سکتا تو اینی جرت نہ کر سکیا تو انکار نہ کر سکیا جیب چو پیسے لانے تھے اوکھے نے ہیں اللہ دی راہ تے خرچ کرنا تے اوکھا ہوئے گا لیکن اللہ دی رضا واسطے تو انکار بھی نہ کر سکیا تیرے اندر اتنی بھی جرت نہیں جرت پیدا کرو ابراہیم علیہ السلام اکیلے نے کئی کہتے ہیں اسی گھر چ کلے ہیں برادری چ کلے ہیں وہ ابراہیم علیہ السلام پوری قوم وچ کلا ہے ایک بات یاد رکھنا دعوت واسطے دلائل ہونے چاہیے نے پاویں بندہ کلا ہوئے وہ کامیاب ہے دعوت واسطے دلائل پختہ ہونے چاہیے نے بندہ کلا بھی ہوئے تے کامیاب ہے ہاں الیکشن لڑنے واسطے افراد ہونے چاہیے نے ٹھیک ہے نا الیکشن لڑنے واسطے افراد ہونے چاہیے نے پاویں نمازی ہون پاویں بے نمازی ہون مشرک ہون بدعتی ہون سگٹاں پیندے ہون شراباں پیندے ہون بدکاریاں کردے ہون
ਚੋਰੀਆਂ ਕਰਦੇ ਹੋਣ, ਜਿਹੋ ਜੇ ਮਰਜ਼ੀ ਹੋਣ, ਪਰ ਹੋਣ ਬਹੁਤੇ। ਕੀ ਹੋਵੇ? ਹੋਣ ਭਾਵੇਂ ਜਿਹੋ ਜੇ ਮਰਜ਼ੀ, ਪਰ ਹੋਣ ਬਹੁਤੇ, ਫਿਰ ਬੰਦਾ ਕਾਮਯਾਬ ਹੈ। ਲੇਕਿਨ ਦਾਵਤ ਦੇ ਅੰਦਰ ਭਾਵੇਂ ਕੱਲਾ ਹੋਏ, ਦਲਾਲ ਪੁਖਤਾ ਹੋਣ, ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਕਰਮ ਨਾਲੋਂ ਬੰਦਾ ਕਾਮਯਾਬ ਹੈ। ٹھیک ہے نا؟ ہاں، دعوت دے اندر، عقیدے دے اندر اور اپنے منہج دے بارے افراد نہ ویکھیا کرو۔ افراد دی لوڑ الیکشناں وچ پتہ لگ گیا ہے نا، کئی جماعتاں اور کئی بندے جو دعوت دے میدان دے اندر کتنی ترقی کر چکے، الیکشن دے وچ پیچھے کیوں رہ گئے؟ ایتھے دلائل دی لوڑ نہیں، قرآن دی لوڑ نہیں، حدیث دی لوڑ نہیں، کدی لوڑ ہے؟ بندیاں دی لوڑ ہے، بندیاں دی لوڑ ہے۔ اے وے سیاست۔ اگر ایک طرف مواحد، مومن، متقی، پرہیزگار ایک ہوئے، ایک پاسے شرابی اور بدکار 10 ہون، تے جتنا کنے میں او 10 والے آنے۔ اس واسطے سیاست دے سینے وچ کہندے نے دل نہیں ہوندا، اور سیاست انی ہوندی ہے۔ سیاست تقوی نہیں ویکھدی، طہارت نہیں ویکھدی، دلائل نہیں ویکھدی، سیاست کی ویکھدی ہے؟ افراد ویکھدی ہے، تعداد ویکھدی ہے۔ بہرحال الیکشن لنگ گیا ہے، سیاست لنگ گئی ہے، ہن اپنے عقیدے، منہج اور دین نو مضبوط کرو۔ سنو تے عمل ابراہیم علیہ السلام دی جرأت کہ تسی شرک کردے نہیں ڈردے، میں توحید بیان کردیاں بھی ڈر سکدا نہیں۔ رب نے کیا دل کا حجتنا آتیناہا ابراہیم علی قومہ نرفع درجات من نشاء۔ رب نے فرمایا آؤ دلائل دی مضبوطی ہے جو ابراہیم علیہ السلام نو اسی عطا کی تھی، اور پوری قوم تو ابراہیم علیہ السلام دے درجات بلند فرمائے اور غالب کر دیتا۔ اس واسطے ابراہیمی جرت اور ابراہیمی عقیدہ بناؤ، ابراہیمی عقیدہ ہوئے گا، سنت ابراہیمی قبول ہوئے گی۔ جمعہ دا وقت ختم ہو گیا، انشاءاللہ بات اگلے جمعے تو چلاواں گا، اور انشاءاللہ عید الاضحیٰ تک ابراہیم علیہ السلام دی پوری سیرت، حالات زندگی، تبلیغ اور انہاں دے جتنے بھی حالات نے، واقعات نے، انشاءاللہ وفات تک، ابراہیم علیہ السلام دی وفات تک سارے ذکر کراں گا۔ سارے احباب وقت تے آیا کرو، لیٹ کیوں لگ پے ہو؟ کیوں بھائی لیٹ کیوں لگ پے ہو؟ اج 1 بجے تو بعد تک لوگ ہوندے رہے ہیں۔ اس واسطے جمعہ پڑھنے واسطے خطبہ شروع ہون تو پہلوں آیا کرو، جمعے دے اجر و ثواب دے اندر شریک ہویا کرو۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، قرآن ہوگا میرا، وہ نعت ہوگی تیری، حلیمہ ہوگی میری، وہ دائی ہوگی تیری، حلیمہ ہوگی میری، وہ دائی ہوگی تیری، ستارے ہوں گے میرے، چمک ہوگی تیری، یہ چاند ہوگا میرا، دمک ہوگی تیری، یہ عائشہ ہوگی میری، وہ زوجہ ہوگی تیری، یہ زہرا ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، یہ آمن ہوگی میری، وہ اماں ہوگی تیری، عبداللہ ہوگا میرا، وہ بابا ہوگا تیرا، عبداللہ ہوگا میرا، وہ بابا ہوگا تیرا، جبریل ہوگا میرا، وہ خادم ہوگا تیرا، یہ پھول ہوں گے میرے، مہک ہوگی تیری، یہ خلقت ہوگی میری، حکومت ہوگی تیری، حسنی ہوگا میرا، نواسہ ہوگا تیرا، حسین ہوگا میرا، نواسہ ہوگا تیرا، ابوبکر ہوگا میرا، ابوبکر ہوگا میرا، وہ یاری گار تیرا، ابوبکر ہوگا میرا، صداقت ہوگی تیری، عمر ہوگا میرا، مراد ہوگی تیری، عمر ہوگا میرا، عمر ہوگا میرا، عدالت ہوگی تیری، عثمان ہوگا میرا، داماد ہوگا تیرا، عثمان ہوگا میرا، سخاوت ہوگی تیری، علی ہوگا میرا، تلوار